السلام علیکم۔ امید کردا خوش ہووو گے، خوشحال ہووو گے۔ اللہ تہانوں خوش رکھے، ہسدا وسدا رکھے۔ سیانے کہندے نیں، ویلے لنگھ جاندے تے گلاں چیتے رہندیاں۔ ایہناں مثالاں وچوں سانوں سبق حاصل کرنا چاہیدا اے، یا ایہہ مثالاں کیوں بنیاں، ایہناں پچھے کوئی نہ کوئی راز پوشیدہ ہوندا اے، ایہناں وچ کوئی نہ کوئی گل کرن دا مقصد ہوندا اے، ایہناں چ کوئی نہ کوئی نصیحت ہوندی اے۔ واہوا عرصے دی گل اے، پرانے وقتاں دی، کہ پنڈاں دے وچ تندور لگے ہوندے سن تے بیبیاں روٹیاں لاندیاں سن۔ بندے اوہناں دے جا کے باہروں جنگل وچوں لکڑیاں کٹ کے لے آؤندے سن تے بیبیاں تندور تانا، تا کے تے آؤنیاں جدوں چنگاں گاہک، اوہناں نوں روٹیاں شوٹیاں لا کے دینیاں تے نظام لوکاں چلانا۔ تے اک پنڈ دے وچ اک تندور لگا سی تے بندہ جیہڑا سی اوہ جاندا سی جنگل وچ لکڑیاں وڈھن، بی بی گھر روٹیاں لا کے دیندی سی۔ اک دن اوہ جنگل وچ گیا تے اوہنے سنیا وی ادھروں عجیب جیہیاں آوازاں پئیاں آؤندیاں نیں۔ اوہ تھوڑا اگے ہویا تے اوہنے ویکھیا اک شیر اے، تے لیکن اوہ نا کسے شکاری دے پنجے چ، اوہ پھندے چ آ گیا۔ اوہ پنجے دے وچ اوہدے اک جالی جیہی، اک بڑی نا عجیب قسم دی تار لپیٹی اے، اوہدے پنجے نوں اوہنے زخمی کر دتا اے۔ اوہدے کول نکلیا وی نہیں پیا جاندا۔ شیر نے جدوں ویکھیا کہ ایہہ بندہ میرے ول آؤندا پیا، شیر سکون نال بہہ گیا۔ کیوں؟ اوہنوں مدد دی ضرورت سی۔ اچھا، اوہ بندے نے نا اوہدے تے ترس کھادا، اوہدا پیر جیہڑا نا اوہ چھڑا دتا۔ جدوں پیر چھڑایا تے شیر اگانہہ چلا گیا، درختاں وغیرہ ول نکل گیا۔ کجھ دن گزرے تے اوہ شیر ٹھیک ہو چکیا سی۔ اوہ بندہ فیر جدوں لکڑیاں وڈھن گیا، اوہنے لکڑیاں وڈھیاں، شیر اوتھے آ گیا۔ اچھا، شیر نے بندے نوں آکھیا وی توں جدوں لکڑیاں وڈھنا ایں، وڈھ کے لے جانا ایں، توں تے تھک جاندا ہوویں گا، تیرے کول کوئی کھوتا وی کوئی نہیں، کوئی ایسی سواری وی کوئی نہیں، ریڑھی گڈا وی کوئی نہیں، تے توں انج کریا کر، بالن نوں میرے تے ہی لدیا کر تے بالن میرے تے لد کے لے جایا کر۔ توں میرے تے نیکی کیتی اے، میری جان بچائی اے، لہذا میں ایہدا صلہ چکانا چاہنا۔ جی بندہ تے بڑا راضی ہو گیا، میں کہیا میرا تے کم ہی بڑا سوکھا ہو گیا۔ اوہنے کی کرنا نا، لکڑیاں وڈھنیاں، وڈھ کے تے اوہدے تے رکھنیاں، رکھ کے نا تے لے جانیاں۔ تے پنڈ توں تھوڑا باہر باہر ہی نا اوہنے تے لکڑیاں لاہنیاں، لاہ کے تے آپ اوہنے اگانہہ چک کے لے جانیاں۔ اوہ کم چلدا رہیا۔ اک دن اوہ بندے دی طبیعت خراب سی تے شیر کہن لگا، چل اج میں تینوں توڑ ہی چھڈ آؤنا تندور تے، تیرے کولوں اج لکڑیاں نہیں چکیاں جانیاں، تیری طبیعت نہیں صحیح۔ بندے کہیا، ٹھیک اے۔ اوہ گیا اوتھے تندور تے، توڑ ہی شیر ٹر گیا۔ اوہ بیبیاں ویکھ کے حیران رہ گئیاں وی بھائی تے شیر دے اتے جیہڑیاں نیں نا اوہ لکڑیاں لد کے لے آندیاں۔ اوہناں کہیا وی بھائی لوکی لیاؤندے نیں کھوتے تے گڈے تے بالن، تے توں جیہڑا جناب لکڑیاں ساریاں لدیاں نیں شیر دے اتے۔ تے اوہ بندے دے منہ چوں گل نکل گئی کہ میرے واسطے شیر شور کوئی نہیں، میرے واسطے ایہہ کھوتا ہی اے۔ ٹھیک اے، اوہ شیر نوں بڑی گل بری لگی۔ اوہنے کہیا، لے وی میں تے بندے تے نیکی کیتی اے تے ایہنے تے مینوں کھوتا ہی بنا چھڈیا۔ اوہنے کہیا، چلو کوئی گل نہیں، ایہنے وی تے میری جان بچائی اے۔ پر دکھ بڑا لگا اوہنوں شیر نوں۔ اوہ جنگل ٹر گیا۔ دوجے دن جدوں بندہ گیا تے اوہنوں کہن لگا، یار توں انج کر، میری نا دھون تے کہاڑی مار۔ اوہنے کہیا، کیوں؟ اوہنے کہیا، اک واری مار سہی۔ اچھا، اوہ بندے نے شیر دی دھون تے کہاڑی ماری، زخم واہوا ہو گیا، پھٹ واہوا لگ گیا تے اوہ شیر فیر جنگل نوں ٹر گیا۔ اوہ کچھ عرصہ گزریا تے اوہ پھٹ اوہدا ٹھیک ہو گیا، زخم گھل گیا۔ اوہنے کہیا، یار توں مینوں ایتھے نا کہاڑی ماری سی اک واری، تینوں یاد اے؟ آہندا، یاد اے۔ آہندا، ویکھ ایہہ جیہڑا زخم اے نا، انج اوہنے دھون وکھائی، کہ گھل گیا؟ اوہنے کہیا، جی بالکل گھل گیا۔ اوہنے کہیا، مینوں ہن درد وی کوئی نہیں۔ اوہنے کہیا، بالکل کوئی نہیں۔ اوہنے، پر شیر کہن لگا، پر جیہڑی توں مینوں گل کیتی سی نا بیویاں دے سامنے کہ میرے واسطے ایہہ کھوتا ہی اے، اوہ ہجے مینوں اس زخم دا درد ہوندا اے، اوہ ہجے میرے دل تے گل اے، جیہنے زخم بنایا اے، تے اوہ نہیں میں بھلیا، وقت تے اوہ لنگھ گیا۔ تے تاں ہی کہندے نیں، جدوں بولو تے سوچ سمجھ کے بولو، اچھا بولو، جیہڑا کسے نوں تکلیف نہ دیوے۔ تے گل کوئی انج دی کرو کہ جیہڑی اچھی ہووے۔ ویلے لنگھ جاندے نیں تے گلاں دے جیہڑے زخم نیں، پھٹ نیں، اوہ تازے رہندے نیں۔ ایہناں گلاں توں، ایہناں قصیاں توں سانوں کوئی نہ کوئی نصیحت حاصل کرنی چاہیدی اے۔ گل اچھی لگی ہووے تے اگے وی شیئر کریا کرو، تاں جے دوجے لوکاں نوں وی ایہناں گلاں دی سمجھ آوے۔ اللہ حافظ، رب راکھا۔